اسیں جناب پاک پتن بائی پاس توں بالکل قریب ہاں، جتھے حادثہ پیش آیا ہے۔ اور جتنے کی احباب، جتنے ڈرائیور حضرات جلدی وچ ہوندے نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اپنی جان دی حفاظت کردے ہویاں اپنی ڈرائیونگ کرن۔ ایہہ جیہڑی تسی گڈی ویکھ رہے ہو، ایہہ تھوڑی جیہی جلد بازی دی وجہ توں تھلے آ گئی۔ ٹرالا جا رہیا سی تے تھلیوں کراس کر رہی ہے، کراس کرن نال جگہ تھوڑی ہون دی وجہ توں ایہدے نال حادثہ پیش آ گیا۔ اور اللہ پاک دا لکھ لکھ واری شکر ہے کہ جانی نقصان ہون توں بچ گیا، لیکن اج مالی نقصان جانی نقصان توں بالکل گھٹ نہیں ہے، کیونکہ پاکستان دی جیہڑی معیشت ہے، اوہ پہلے ہی دم توڑدی جا رہی ہے۔ اور اپنی حفاظت کرو، اگر کوئی دنیا دے وچ قیمتی چیز ہے تاں تسی خود اس توں عبرت حاصل کرو۔ آؤ جنگلے دی۔ اگے جا کے جنگلے دی۔ اتھوں پچھوں شاٹ بڑا آنا۔ ایہہ روڈ تے حادثہ ہویا جناب، تسی ویکھ رہے ہو۔ چلو جی، چلو ٹریا چل۔ میرے نال پرویز سومرو صاحب نیں، ایہہ وی ڈرائیور نیں، ایہناں دے کول APV 9002 ایہناں کول وی ہے اور ایہہ وی ڈرائیونگ کردے نیں۔ ایہہ تے کی آکھدے ہو جی، کیہدا قصور ایتھے ہو سکدا؟ قصور بس، قصور تاں ویکھیا جاوے نا، تے قصور انسان کوئی وی نہیں چاہندا بھئی میرا نقصان ہووے۔ بالکل۔ ایہہ وقت دی کھیڈ ہے۔ بالکل، بالکل۔ قدرت تے وی دوش نہیں، کیونکہ مالک اپنے بندے دا کدی ماڑا نہیں سوچ سکدا۔ بالکل ایسے۔ 70 ماواں جنا پیار کردا، لیکن احتیاط کرو، خیال کرو، جلد بازی نہ کرو۔ جلد بازی کہی جاندی۔ تہاڈے نال کدی ہویا حادثہ پیش آیا اس طریقے؟ جمیا بال تے ایہو حال۔